بسم اللہ الرحمن الرحیم ورفعنا لک ذکرک قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید والفرقان الحمید بسم اللہ الرحمن الرحیم الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون صدق اللہ مولانا العظیم ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ عادت سمجھ کے نہیں، عبادت سمجھ کے نبی رحمت حضرت محمد مصطفیٰ احمد مجتبیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی ذات اقدس تے محبت دے نال درود پاک پڑھ لو۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد و آلہ و صحبہ و بارک وسلم۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا جد الحسن والحسین۔ یا صاحب الجمال و یا سید البشر من وجہک المنیر لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا بزرگ توئی قصہ مختصر۔ محبوب کی محفل کو محبوب سجاتے ہیں، محبوب کی محفل کو محبوب سجاتے ہیں، آتے ہیں وہی جن کو سرکار بلاتے ہیں۔ وہ لوگ خدا شاہد قسمت کے سکندر ہیں جو سرور دو عالم کا میلاد مناتے ہیں، جو سرور دو عالم کا میلاد مناتے ہیں۔ کل بھی دلوں پہ راج تھا زہرا کے لال کا، کل بھی دلوں پہ راج تھا زہرا کے لال کا، کل بھی دلوں پہ راج تھا زہرا کے لال کا، ہے آج بھی دلوں پر حکومت حسین کی۔ اب بے وقار سامعین محترم، جڑے اب آپ بھائی انتظار کر رہے ہو، مہربانی کرو جلدی جلدی پنڈال دے اندر آ جاؤ تاکہ محفل دا باقاعدہ آغاز اللہ دی لا ریب بے عیب مطہر پاکیزہ کلام تو کیتا جاوے۔ اور مبارکباد دے مستحق نے بھائی محمد اکرم صاحب اور انہاں دے برادران نے بڑی محبت اور عقیدت دے نال سرکار دی سونی محفل سجائیے۔ دعا کرو کہ اللہ تعالیٰ انہاں دا محفل سجانا اور تواڈا اس محفل دے اندر آنا اللہ اپنی بارگاہ وچ قبول اور منظور فرماوے۔ اس تو پہلے کہ محفل دا آغاز کیتا جاوے، جڑے اب آپ پیچھے بیٹھے ہو مہربانی کرو تھوڑا تھوڑا قریب آ جاؤ۔ اللہ پاک تانوں سلامت رکھے۔ چلو جڑے آون والے مہمان ہیں چلو انہاں نوں جگہ مل جاسی، کوشش کیتی کرو جتھے بھی موقع مل جاوے مل جل کے بیٹھیا کرو۔ میں دعا کرنا کہ اللہ تعالیٰ ہر ایک دا ٹور آیا اللہ اپنی بارگاہ وچ قبول اور منظور فرماوے۔ یا رسول اللہ، یا حبیب اللہ، یہ قرآن تیرا رنگ بیاں لگتا ہے، میں ہوں اس کا قاری کہ یہ تیری زبان لگتا ہے، اور جب سوئے افلاک پر اٹھتی ہے نظر ناصر، یہ چاند بھی آقا تیری ایڑی کا نشان لگتا ہے۔
एक ऐलान कर देवां, साड़ी खुश नसीबी है मेरे उस्ताद मोहतरम मुल्क पाकिस्तान दे माया नाज नकीब सरमाए सुन्नत फ़ख्र सुन्नत फ़ख्र पाकिस्तान मोहतरम जनाब इज़्ज़त माब हाफिज शफ़क़त अली साजिद मिरवी साहिब दामत बरकातुमुल कुदसिया आप इंशाअल्लाह थोड़ी ही देर बाद स्टेज की जीनत बननगे और मैं इस महफिल का बाकायदा आगाज अल्लाह दी ला रैब बेऐब मुताहर पकीज़ा कलाम तो करवा रहे हैं। मेरी मुराद हाफिज मोहम्मद अबू बकर साहब तिलावत कलाम रहमान सुना के तुहाडे और साडे दिलों नूं मुअत्तर फरमासन। और कोशिश करो जिन्हां दे सिरां दे उत्ते कपड़ा कोई नहीं, कपड़ा कर लो, क्योंकि कुरान पाक पढ़ना सुन्नत है ते सुनना फर्ज है। अल्लाह पाक सानू कुरान पाक दे नाल सच्ची मोहब्बत करन दी अल्लाह पाक तौफीक अता फरमाए। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। या فبرأه الله مما قالوا وكان عند الله وجيها يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما إنا عرضنا الأمانة على السماوات والأرض والجبال فأبين أن يحملنها وأشفقن منها وحملها الإنسان إنه كان ظلوما جهولا ليعذب الله المنافقين والمنافقات والمشركين والمشركات ويتوب الله على المؤمنين والمؤمنات وكان الله غفورا رحيما بسم الله الرحمن الرحيم
ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث بسم الله الرحمن الرحيم إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من ألف الشهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين آمنت بالله صدق الله العظيم ये थे हाफिज मोहम्मद अबू बकर साहब जो तिलावत कलाम रहमान सुना के तुहाडे साडे कुलूबो अज़ान मुतर कर रहे हैं। अल्लाह ताला सानू कुरान पाक दे नाल सच्ची मोहब्बत करन दी अल्लाह पाक तौफीक अता फरमावे। ऐ कौले मोहम्मद कौले खुदा, ऐ कौले मोहम्मद कौले खुदा, फरमान न बदला जाएगा, अरे बदलेगा ज़माना लाख मगर कुरान न बदला जाएगा। क्योंकि एक रात दा जागना बहुत ही औखा, एक रात दा जागना बहुत ही औखा। एक जागदा यार दा यार राती, एक जागदा इश्क दी मर्ज वाला, एक जागदा सख्त बीमार राती, एक जागदा चोर सन उते, एक जागदा पहरेदार राती। वारिस अली शाह सारे सौ जांदे,
پر ہکو جاگدا میرا پروردگار راتی وارث علی شاہ سارے سو جاندے پر ہکو جاگدا میرا پروردگار راتی اور جیڑا راہ خدایچ خرچ کرے جیڑا راہ خدایچ خرچ کرے ایک کنک دا سٹا کام آ گئے بلال نبی دے عشق دے وچ گھر کیتا ہے پھٹا کام آ گئے اور جڑے دل وچ بغض ہے کائیں کام دا نہیں او دے دل صاف تے چٹا کام آ گئے جدہ حضرت یوسف وکن لگا ایک سوتر دا بٹا کام آ گئے جدہ حضرت یوسف وکن لگا ایک سوتر دا بٹا کام آ گئے میں منے آئے یوسف بہت سونا ہے پر سرکار تو سونا کوئی نہیں اے جنہوں نے اس سرکار دی سونی محفل سجائی ہے میں انہاں واسطے شعر پڑھ رہے ہیں دیگر اباب واسطے کہ میں منے آئے یوسف بہت سونا ہے پر سرکار تو سونا کوئی نہیں اور کوئی چہرہ میرے عربی دے رخسار تو سونا کوئی نہیں اور سو رب دی ارشد نبیاں دے سردار تو سونا کوئی نہیں کیونکہ اللہ پاک قرآن دس چھڑے آئے جو میرے یار تو سونا کوئی نہیں جڑے اباب توجہ کر رہے ہو تواڈے واسطے شعر پڑھ رہے ہیں توجہ میرے پاس رکھنی ہے میں اکثر اجاتے محفلوں تے جاتے گل کرے نو نا کہ زبانوں بھی ہے جیڑی ہوٹلاں تے بلندی ہے زبانوں بھی ہے جیڑی افریدی تے چھکیاں تے بلندی ہے او کیڈی خوش قسمت زبان ہے او جداں بھی بلندی ہے یا ذکر خدا اچ بلندی ہے یا ذکر مصطفیٰ اچ بلندی ہے یا جس وقت سرکار دے گھرانے دا ذکر ہوندا پیوے تے اس ٹائم بلندی ہے محبت نہ لکھو نا سبحان اللہ ایک دفعہ میں نعرہ لمامنا ہے میں تو انہوں چیک کرنا ہے کہ تو سا جاگ دے بیٹھے ہو یا ہونے لا تھوڑے جے پریشان ہو گئے ہو کیونکہ ہونے لا محفل شروع ہوئی ہے تے آپ ہونے پریشان ہو جیسا ہے ہونے لا تے پھر وہ محفل دا ماحول نہیں بڑھنا کوشش کرنی ہے جتنی دیر بمنا ٹائم پاس نہیں کرنا ٹائم ضائع نہیں کرنا اگر گل چنگی لگے تے آکھنا سبحان اللہ اے جڑا تسا سبحان اللہ آکھسو تواڈا سبحان اللہ آکھنا ضائع نہیں جاونا بلکہ تواڈے نام دا جنت وچ بوٹا لگ جاونا اللہ پاک تانوں سلامت رکھے بولیا کرو ایتھے نہ بولے سو تے پھر قبر تے بولنا پونا نا یار جس وقت فرشتے آونا تے سوالات کرنے نے اس وقت تے بولنا پونا نا آپا نو تے کوشش کرو ہونے لا عادت پالو بولن دی اللہ پاک تانوں سلامت رکھے لو شعر سماعت کرو کائنات دے مول دیاں 17 میں تواڈے سامنے پڑھ رہا اور میں میرے واسطے خوش نصیبی ہے کہ میرے استاد محترم حافظ شفقت علی ساجد میروی صاحب دامت برکاتم القدسیہ آوی جلوہ فروز نے انشاءاللہ تھوڑی ہی دیر بعد اسٹیج دی زینت بڑھن گے میں انہاں تو پہلے تھوڑا جیا ماحول بنا رہے ہیں اور انہاں کول بھی انشاءاللہ میں دعا لون واسطے پڑھ رہے ہیں اور دیگر اباب کول لو شعر سماعت کرو کہ میں منے ہیں یوسف بہت سونا ہے پر سرکار تو سونا کوئی نہیں کوئی چہرہ میرے عربی دے کیونکہ ذکر کرنا ہی تکر تو نبی پاک دا بھائی جان ذکر کرنا ہی تکر تو نبی پاک دا سانو غیران دے کسے سنایا نہ کر اور تذکرہ چھیڑ واللیل ظلف دا بوکس دے پڑھتے روختے سجایا نہ کر اور جیڑا قیامت حالات تائیں جان دے مرتبے اس نبی دے گھٹایا نہ کر عظمتاں رفاتاں سونے مدنی دیاں آج نبی دن ملا کیا جان دے ساجد اپنی حقیقت خدا دی قسم مصطفیٰ جان دے یا خدا جان دے ہاں مصطفیٰ جان دے یا خدا جان دے مصطفیٰ جان دے یا خدا جان دے لو شعر سماعت کرو کہ ساڑھے دل وچ محبت ہے سرکار دی نمیاں سنگتاں بناون دی کائی لوڑ نہیں ساڑھے دل وچ محبت ہے سرکار دی نمیاں سنگتاں بناون دی کائی لوڑ نہیں اور کملی والا جدوں ساڑھا ذمہ بار ہے
کہنو دکھڑے سناون دی کائی لوڑ نہیں ساتھ رحمت خدا دی برستی روے سانو دنیا دساون دی کائی لوڑ نہیں اسا غربت زندان ویٹھی کہیں شہنشاہ ہن صداون دی کائی لوڑ نہیں اور کملی والا ساڑھے نال رسیا روے کملی والا ساڑھے نال رسیا روے رٹھ جگ نو مناون دی کائی لوڑ نہیں سانو ساجد محمد در کافیے بوئے بوئے تجاون دی کائی لوڑ نہیں سانو ساجد محمد در کافیے بوئے بوئے تجاون دی کائی لوڑ نہیں اور بڑی محبت اور عقیدت نال بھائی علی حسن صاحب بڑی محبت اور عقیدت نال ماشاءاللہ بھائی سون چلا رہے نے میں دعا کرنا کہ اللہ تعالیٰ انہاں دے کاروبار وچ اللہ پاک مزید برکتاں عطا فرماوے تو ساکھو آمین اور ماشاءاللہ بڑی محبت بھائی کر دے نے اللہ پاک انہاں دے رزق وچ اللہ پاک مزید برکتاں عطا فرمائے لو شیر سماعت کرو کہ سرکار دی آمد دے حوالے نال شیر پڑھ رہے ہیں کہ نعمت عظمہ ملی سنیاں نو سنی تھاں تھاں جشن منا رہے ہیں اب آپ اسا سرکار دا میلاد کیوں منانے ہیں اے بھائی جان احباب نے جنہ بانیان محفل نے اس سرکار دی سونی محفل سجائی ہے ایدہ اس شیر دے اندر پتہ لگ جاونا کہ ایسا سرکار دا میلاد کیوں منانے ہیں انہاں ایسارا انتظام کیتا ہے یہ کیوں کیتا ہے لو شیر سماعت کرو کہ نعمت عظمہ ملی سنیاں نو سنی تھاں تھاں جشن منا رہے ہیں نعمت عظمہ ملی سنیاں نو سنی تھاں تھاں جشن منا رہے ہیں اور کدرے بازاریں جھنڈیاں لگ رہی ہیں کدرے مسجداں نو خوب سجا رہے ہیں اور کدرے لائٹا دا نظام سبحان اللہ مرچاں لا کے مرچاں لا رہے ہیں رب جہنو مستانیاں قبول کیتا کملی والے دا جشن منا رہے ہیں ہاں کیونکہ عرش تو نور دے جھنڈے آ گئے عرش تو نور دے جھنڈے آ گئے موج چ پھولتے کنڈے آ گئے اساں ظفر سرکار دا میلاد کیوں نہ منائیے سرکار جو ساڑھے ونڈے آ گئے اساں ظفر میلاد سرکار دا کیوں نہ منائیے سرکار جو ساڑھے ونڈے آ گئے اور سرکار دے معجزات پڑھ رہے ہیں بڑھ کے آئے حبیب خدا مصطفیٰ تو سب بولے سو کیونکہ جیڑا نقیب ہوندہ ہے وہ ڈرائیور دی مانند ہوندہ ہے اور کوشش کیتی کرو بولیا کرو ایک دفعہ کھو نا سبحان اللہ ایک دفعہ نعرہ سنو نعرہ تکبیر سارے مل کے نعرہ تکبیر نعرہ رسالت ہاتھ اٹھا کے نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ آستانہ عالیہ حضرت سخی سلطان بابا عبدالحکیم آستانہ عالیہ گولڑا شریف ایک اور صدا بلند کرنی ہے تاجدار ختم نبوت سارے مل کے تاجدار ختم نبوت لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ سرکار کی آمد سارے مل کے سرکار کی آمد سونے کی آمد آمد مصطفیٰ لو شیر سماعت کرو کہ بڑھ کے آئے حبیب خدا مصطفیٰ ایسا رتبہ کسے اور پائے ہی نہیں اور جس دی عظمت دا سایہ افلاک تے او دا ڈٹھا کسے یارو سایہ ہی نہیں بڑھ کے آئے حبیب خدا مصطفیٰ ایسا رتبہ کسے اور پائے ہی نہیں جس دی عظمت دا سایہ افلاک تے او دا ڈٹھا کسے یارو سایہ ہی نہیں توجہ میرے پاس رکھنی مہمان ہم دے رسن بڑھ کے آئے حبیب خدا مصطفیٰ ایسا رتبہ کسے اور پائے ہی نہیں جس دی عظمت دا سایہ افلاک تے او دا ڈٹھا کسے یارو سایہ ہی نہیں اور بندیانوں پڑھان دے رہے انبیاء پر کسے پتھرانوں کلمہ پڑھایا ہی نہیں
ہووے بچہ تے دودھ پیوے حصے دے نال ایسا منصف زمانے تے آیا ہی نہیں ہووے بچہ تے دودھ پیوے حصے دے نال ایسا منصف زمانے تے آیا ہی نہیں یا تا دنیا داری رکھ لے یا سونے دی یاری رکھ لے رب فرمایا کول بہا کے یا رسول اللہ ہر شاید جاندی واری رکھ لے اور جیڑی میں مخلوق بنائیے اے دی تو سرداری رکھ لے دین ہووے یا دنیا ہووے دوواں دی مختاری رکھ لے اور تیرے وارث کہلاون گے عالم فاضل کاری رکھ لے لوکی چڑھن جہازاں ہوتے لوکی چڑھن جہازاں ہوتے یا رسول اللہ تو براق سواری رکھ لے ہے توجہ یار لوکی چڑھن جہازاں ہوتے یا رسول اللہ تو براق سواری رکھ لے سارے بوئے بند کر ناصر بس یار والے ایک باری رکھ لے بس یار والے ایک باری رکھ لے سوٹا موسیٰ دا سب باہیں بڑھدا رہیا ہے توجہ یار سرکار دے معجزات پڑھ رہے ہیں سوٹا موسیٰ دا سب باہیں بڑھدا رہیا پر کسے سوٹے نال بُتاں نو ڈھایا ہی نہیں اور دند ٹوٹیا یا طائف وچ پتھر لگے توجہ میرے پاس رکھنی ہے دند ٹوٹیا یا طائف وچ پتھر لگے غصہ آقا دے چہرے تے چاچا جی دند ٹوٹیا یا طائف وچ پتھر لگے غصہ آقا دے چہرے تے آیا ہی نہیں اور جس کپڑے نو آقا دے ہاتھ لگ گئے جس کپڑے نو آقا دے ہاتھ لگ گئے اس کپڑے نو اگ نے جلایا ہی نہیں میراج اللہ شیر آگیا کہ خالق نے محبوب تیرے بنا عرش تے میں کوئی بلایا ہی نہیں سلیم قربان جاں صادق عرشان تے خود میرے خالق نے آقا نو ایو کیا ایویں کہندے نے تینوں اپنے جیا تیرے ورگا تا میں کوئی بنایا ہی نہیں ہاں ایویں کہندے نے تینوں اپنے جیا ایویں کہندے نے تینوں اپنے جیا تیرے ورگا تا میں کوئی بنایا ہی نہیں تیرے ورگا تا میں کوئی بنایا ہی نہیں لو شیر سماعت کرو کہ رستے پیار دے گڈے ہوئے نے کل سیاپے چھڑے ہوئے نے ایتھے اوتھے میرے نبی دی ایتھے اوتھے میرے حسین دی ایتھے اوتھے میرے ولیاں دی شان دے جھنڈے گڈے ہوئے نے ویکھ کے پاک نبی دی شانہ ویکھ کے پاک حسین دی شانہ ویکھ کے پاک ولیاں دی شانہ کناں دے آنے تڈے ہوئے نے اور تیری آستے ویج طوفانہ اساں تا بیڑے چھڑے ہوئے نے انہاں کی خربوزے کھانے جائیں تمہیں گڈے ہوئے نے ہے توجہ یار کاماں دے کدی مور نہیں بن دے جنہاں دی توجہ ہوئے کاماں دے کدی مور نہیں بن دے بھاویں موراں دے کھب لائیے کٹا تے گھوڑا ایک نہیں ہوندا بھاویں ریساں ویچو دوڑائیے انہ سجاگ نہیوں برابر بھاویں رگڑ رگڑ ممیرے پائیے منافق کدی نہیں جنتی ہوندا بھاویں مکے جا دفنائیے ہاں منافق کدی نہیں جنتی ہوندا بھاویں مکے جا دفنائیے لو شیر سماعت کرو کہ رستے پیار دے گڈے ہوئے نے کل سیاپے چھڑے ہوئے نے ایتھے اوتھے میرے نبی دی ایتھے اوتھے میرے حسین دی شان دے جھنڈے گڈے ہوئے نے ویکھ کے پاک نبی دی شانہ ویکھ کے پاک حسین دی شانہ ہے توجہ یار ویکھ کے پاک نبی دی شانہ ویکھ کے پاک حسین دی شانہ ویکھ کے پاک حسین دی شانہ لو شیر میں تو انو پیکج دے رہی ہیں لو شیر سماعت کرنی ہے حضرت امام حسین علیہ السلام دا ذکر خیر کر رہے ہیں سرکار دے گھرانے دا ذکر خیر کر رہے ہیں لو شیر سماعت کرو کہ زمانے تے وکھرا میں اسوار ڈٹھا حسین ابن حیدر دا اسرار ڈٹھا عرض کیتی نانا سواری دی لوڑے جواب آیا پتر آسانوں کوئی تھوڑے عرض کیتی نانا سواری بھی کھاچا جواب آیا پتر میرے موٹھے آتے آ جا عرض کیتی نانا ایک کائنات دے بولنیاں 17 نے بڑی محبت اور عقیدہ دے نال لو شیر سماعت کرو اشعار سماعت کرو کہ زمانے تے وکھرا میں اسوار ڈٹھا
حسین ابن حیدر دا اسرار ڈٹھا عرض کیتی نانا سواری دی لوڑے جواب آیا پتر آسانو کوئی تھوڑے عرض کیتی نانا سواری وکھاچا جواب آیا پتر میرے موٹھیاں تے آجا عرض کیتی نانا واگا پھڑاچا جواب آیا پتر ہاتھ میری زلفانو پاچا ہاتھ میری زلفانو پاچا کیونکہ نبی جان داسی ہے نہ سر ارادے نہ رومن میری فاطمہ دے شہزادے مقام حسینی دا عرض ہے نہ طولے کہ جس دی سواری خدا دا رسول ہے ہاں جس دی سواری خدا دا رسول ہے کہ رزق دیتے ہیں مال دیتے ہیں آئی مصیبت کو ٹال دیتے ہیں میں بھلا کسی غیر سے کیوں مانگوں مجھ کو تو زہرا کے لال دیتے ہیں ماشاءاللہ کیمرہ مین شاہ جی ماشاءاللہ بڑے احسن انداز دے نال سارے دی مووی بنا رہے ہیں اللہ پاک انہاں دے رزق وچ اللہ پاک مزید برکت عطا فرماوے لو شیر سماعت کرو تواڈے کول دعا لونا چاہنا کہ رزق دیتے ہیں مال دیتے ہیں آئی مصیبت کو ٹال دیتے ہیں میں بھلا کسی غیر سے کیوں مانگوں مجھ کو تو زہرا کے لال دیتے ہیں اور زمانے تے ونج کے سکول ڈٹھا ہے محبت دا وکھرا اصول ڈٹھا ہے زمانے تے ونج کے سکول ڈٹھا ہے محبت دا وکھرا اصول ڈٹھا ہے علی دے بچڑے کو یڈے سونے جو بوسے لیندہ رسول ڈٹھا ہے جو بوسے لیندہ رسول ڈٹھا ہے میں والی کربلا تو صدقے سخی تو صدقے سخا تو صدقے نالے جودو عطا تو صدقے یا حسین تیرے صبر و رضا تو صدقے نالے جودو عطا تو صدقے یا حسین تیرے صبر و رضا تو صدقے یا حسین تیرے عباس بھرا تو صدقے نانا پڑھ دا تسبیح 70 حسین بدلے چھ دیندہ ہے 72 نانا پڑھ دا تسبیح لفظ یاد رکھنے نے کہ نانا پڑھ دا تسبیح 70 حسین بدلے چھ دیندہ ہے 72 میں نبی پاک دی ابتدا تو صدقے یا حسین تیری انتہا تو صدقے میں نبی پاک دی ابتدا تو صدقے یا حسین تیری انتہا تو صدقے کیونکہ زمانے تے وکھرا میں اسوار ڈٹھا حسین ابن حیدر دا اسرار ڈٹھا عرض کیتی نانا سواری دی لوڑے جواب آیا پتر آسانو کوئی تھوڑے کیونکہ رستے پیار دے گڈے ہوئے نے کل سیاپے چھڑے ہوئے نے ایتھے اوتھے میرے نبی دی ایتھے اوتھے میرے حسین دی ایتھے اوتھے میرے ولیاں دی شان دے جھنڈے گڈے ہوئے نے ویکھ کے پاک نبی دی شاناں مٹھے انداز نال ویکھ کے پاک حسین دی شاناں ویکھ کے پاک ولیاں دی شاناں کنا دے آنے تڑے ہوئے نے اور تیری آس تے ویج طوفانہ اساں تا بیڑے چھڑے ہوئے نے انہاں کی خربوزے کھانے جائیں تمہیں گڈے ہوئے نے اور 5 تن پاک دا لنگر کھا کے آکھو نا سبحان اللہ 5 تن پاک دا لنگر کھا کے ولیاں دا لنگر کھا کے ساڑھے بال تا وڈے ہوئے نے ساڑھے بال تا وڈے ہوئے نے اور بھوکن ساڑھے نبی نو آکے بھوکن ساڑھے حسین نو آکے بھوکن ساڑھے ولیاں نو آکے کائیں کتے چھڑے ہوئے نے انہاں شرم کی کرنی ناصر جائیں انہاں شرم کی کرنی ناک جنا دے وڈے ہوئے نے انہاں شرم کی کرنی ناک جنا دے وڈے ہوئے نے توجہ میرے پاس رکھنی ہے نعمت عظمہ ملی ہے سنیاں نو سنی تھاں تھاں جشن منا رہے نے کدرے بازاریں جھنڈیاں لگ رہی نے کدرے مسجدہ نو خوب سجا رہے نے اور کدرے لائٹا دا نظام سبحان اللہ مرچاں لا کے مرچاں لا رہے نے اور بس یہ گڈی مدینے والی بس یہ تیار ہو رہی ہے انہیں جملے دے نال لو شیر سماعت کرو میرے پیرو مرشد چراغ گولڑا نصیر ملت
پروردہ آغوش بابو جی، مدرس توحید و رسالت، شاعر ہفت زباں، حضور قبلہ پیر سید نصیر الدین نصیر گیلانی رحمت اللہ علیہ، آپ فرماندے نے کہ راستے صاف بتاتے ہیں کہ آپ آتے ہیں، راستے صاف بتاتے ہیں۔ تو آپ پہ نہیں آئے بیٹھے ہو، تو آپ پہ نہیں آئے بیٹھے ہو، بلکہ سرکار نے تو انہوں اپنے ذکر واسطے چون لیا۔ کئی ایسے عوام نے، کئی ایسے بھی لوگ ہونے نے جڑے گھران دے اندر بیٹھے ہونے نے، آگے پیچھے ٹائم پاس کر رہے ہونے، لیکن تسا خوش نصیب ہو جڑے سرکار دے ذکر آئے بیٹھے ہو۔ یار سرکار نے تو انہوں اپنے ذکر واسطے پسند کر لیا، محبت نہ لکھو نا سبحان اللہ۔ اور لو شعر سماعت کرو، راستے صاف بتاتے ہیں کہ آپ آتے ہیں، لوگ محفل کو سجاتے ہیں، آپ آتے ہیں، اور ان کی آمد کے پیامی ہیں صبا کے جھونکے، پھول شاخوں کو ہلاتے ہیں کہ آپ آتے ہیں، پھول شاخوں کو ہلاتے ہیں کہ آپ آتے ہیں، چاند تاروں میں نصیر آج بڑی ہلچل ہے، یہی آثار بتاتے ہیں کہ آپ آتے ہیں، یہی چچا جی یہی آثار بتاتے ہیں کہ آپ آتے ہیں۔ الف اج میرے شہر دل وچوں نواں راہی عجب ایک آ لگیا، نہیں سی جان پہچان پر کی دساں، کر کے کی ناز ادا لگیا، او دے طرز خرام دی شان نہ پوچھ، او دے طرز خرام دی شان نہ پوچھ، پیر دب کے مثل سبا لگیا، پتہ چل نہیں سکیا نصیر آج تائیں، بندہ لنگیا یا آپ خدا لنگیا، بندہ لنگیا یا آپ خدا لنگیا، بندہ لنگیا یا آپ خدا لنگیا، راستے صاف بتاتے ہیں کہ آپ آتے ہیں، لوگ محفل کو سجاتے ہیں کہ آپ آتے ہیں، اور کیونکہ کوئی مثل نہیں ڈھولن دی، چوپ کر مہر علی اتجا نہیں بولن دی، کوئی مثل نہیں ڈھولن دی، چوپ کر مہر علی اتجا نہیں بولن دی۔ اتھے میں ایک اور تواڈے واسطے شعر میرے استاد محترم آپ نے پاکاں دا ذکر بڑے خوبصورت انداز دے نال کیتا ہے، لو تاجدار گولڑا آپ دا بھی وچ ذکر ہے، لو ان اشعار دے وچ میں آپ دا لکھے ہویا شعر تواڈے سماعتاں دے حوالے کر رہے ہیں۔ آپ نے لکھیا کہ ہر شام صبح میرا دل آتا ہے لجپال نبی دی شان لکھا، میرے استادہ نے لکھیا ہے ہر شام صبح میرا دل آتا ہے لجپال نبی دی شان لکھاں، وط اکھیاں با پردہ کر کے آقا دی شان لکھاں، وط قلم دے وچ آ نور ونجے مڑ پاک علی دی شان لکھاں، یا شفقت حسرت دل دیئے اج مہر علی دی شان لکھاں۔ ہاں توجہ ہے نا یار، محبت اللہ کو نا سبحان اللہ، یا شفقت حسرت دل دیئے اج مہر علی دی شان لکھاں، کہ اج سکھ متران دی ودھیری ہے بابا جی، اج سکھ متران دی ودھیری ہے، کیوں دلڑی اداس گنیری ہے، لوں لوں وچ شوق چنگیری ہے، اج نینا لائیاں کیوں جڑیاں۔ اے اگے کانفرنس آ رہی ہے، تاجدار ختم نبوت کانفرنس اگے آ رہی ہے تاج گولڑا شریف دے اندر، اور میں تو انہوں دعوت بھی دے رہی ہوں، تو سا کوشش کرنی ہے 24 تاریخ نو تساں گولڑا شریف پہنچنا ہے، اور میں تو انہوں دعوت دے رہی ہوں بڑی محبت اور عقیدت دے نال، کیونکہ تاجدار ختم نبوت کانفرنس ہو رہی ہے، اور گولڑا شریف دے اندر 24 تاریخ 24 نومبر یہ تسا یاد رکھنی ہے تاریخ، اللہ پاک سانو توفیق عطا فرماوے اساں گولڑا شریف دے اندر جاویے اور حاضری دے بھی ہے۔ اور لو اج سکھ متران دی ودھیری ہے، کیوں دلڑی اداس گنیری ہے، لوں لوں وچ شوق چنگیری ہے، اج نینا لائیاں کیوں جڑیاں۔ حضرت سیدنا پیر مہر علی شاہ
رحمت اللہ علیہ آپ نے جس وقت حضور دا چہرہ ویکھیا، حضور دا چہرہ ویکھ کے، حضور دا مکھ ویکھ کے آپ لکھ دینے کہ اج سکھ متران دی ودھیری ہے، کیوں دلڑی اداس گنیری ہے، لو لو وچ شوق چنگیری ہے، اج نینا لائیاں کیوں جڑیاں۔ اور جس وقت حضور دی زیارت ہوئی آپ دا مکھ ویکھیا، پھر لکھ دینے کہ اس صورت نو میں جان آکھاں، ہے توجہ یار، اس صورت نو میں جان آکھاں، جان آکھاں کہ جانے جہان آکھاں، جان آکھاں کہ جانے جہان آکھاں، سچ آکھاں تے رب دی میں شان آکھاں، جس شان تو شانہ سب بڑیاں، اور مکھ چند بدر شاشانی ہے، مکھ چند بدر شاشانی ہے، متھ چمک لاٹ نورانی ہے، کالی زلف تے آنکھ مستانی ہے، مخمور اکھیں ہن مد بریاں۔ اور جس وقت حضور دا چہرہ ویکھیا پھر لکھ دینے کہ سبحان اللہ، اتنا پیارا سرکار دا چہرہ، سبحان اللہ ما اجملکا، سبحان اللہ ما احسنکا، سبحان اللہ ما اکملکا، سبحان اللہ ما احسنکا ما اکملکا، کتھ مہر علی کتھ تیری ثنا، کتھ مہر علی کتھ تیری ثنا، مشتاق اکھیاں کتھ جاڑیاں، اج سکھ متران دی ودھیریے، کیوں دلڑی اداس گنیریے، لوں لوں وچ شوق چنگیریے، اج نینا لائیاں کیوں جڑیاں۔ کوئی طیبہ دا فقیر ہوئے، توجہ میرے پاس رکھنی ہے، کوئی طیبہ دا فقیر ہوئے، اگے اگے کملی والا میرا پیچھے پیر نصیر ہوئے، اگے اگے کملی والا پیچھے میرا پیر نصیر ہوئے۔ میں انہاں دا کلام پڑھ رہا ہوں، آپ فرماندے نے کہ راستے صاف بتاتے ہیں کہ آپ آتے ہیں، لوگ محفل کو سجاتے ہیں کہ آپ آتے ہیں، اور چاند تاروں میں نصیر آج بڑی ہلچل ہے، یہی آثار بتاتے ہیں کہ آپ آتے ہیں، یہی آثار بتاتے ہیں کہ آپ آتے ہیں۔ اور تھی جس کے مقدر میں گدائی تیرے در کی، آپ فرماندے نے کہ تھی جس کے مقدر میں گدائی آقا جی تیرے در کی، اور قدرت نے اسے راہ دکھائی آقا تیرے در کی، تھی جس کے مقدر میں گدائی آقا جی تیرے در کی، اور قدرت نے اسے راہ دکھائی آقا جی تیرے در کی، اور یہ ارض و سماوات ہے تیری ذات کا صدقہ، محتاج ہے یہ ساری خدائی آقا جی تیرے در کی، اور آیا ہے نصیر آج تمنا یہی لے کر، ارے پلکوں سے کیے جائے صفائی آقا جی تیرے در کی، پلکوں سے کیے جائے صفائی آقا جی تیرے در کی۔ توڑا ذوق دوبالا کرن واسطے میں نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ، آستانہ عالیہ گولڑا شریف، آستانہ عالیہ بغداد شریف، ماشاءاللہ ملک پاکستان دے ماشاءاللہ تسا سٹیج تے دیکھ رہے ہو، پیر طریقت رہبر شریعت صاحبزادہ والا شان پیر سید راشد حسین گیلانی دامت برکاتم القدسیہ، آپ اسٹیج دی زینت بڑھیں نے، میں دعا کرنا کہ اللہ تعالیٰ آپ دا ٹورایا اللہ اپنی بارگاہ قبول اور منظور فرماوے۔ میں اپنی طرفوں اور بانیان محفل دی طرفوں آپ نو خوش آمدید آخنا، دعا کرنا کہ اللہ تعالیٰ آپ دا ٹورایا اللہ اپنی بارگاہ قبول اور منظور فرماوے۔ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ
जग परवाना जिद जग परवाना बाबा ज़हरा दा हसनैन दा नाना बाबा ज़हरा दा हसनैन दा नाना सब मिल के पढ़िए सल्लल्लाहु अलैहि या रसूल अल्लाह वसल्लम अलैहि या हबीब अल्लाह दीवाने जो भी मंगदे ने मेरे सरकार देंदे ने दीवाने जो भी मंगदे ने मेरे सरकार देंदे ने करम कर दे ने जिस वेले करम कर दे ने जिस वेले ए नस्ला तार देंदे ने दीवाने जो भी मंगदे ने मेरे सरकार देंदे ने कसम रब दी नबी देना तू विक जांदे ने दीवाने कसम रब दी नबी देना तू विक जांदे ने दीवाने ए कुछ भी कोल नहीं रख दे ए कुछ भी कोल नहीं रख दे ए सब कुछ वार देंदे ने दीवाने जो भी मंगदे ने मेरे सरकार देंदे ने मैं ज़हरा पाक दे बच्चिया दिल च पाली तू सदके जा मैं ज़हरा पाक दे बच्चिया दिल च पाली तू सदके जा कोई एक बार मंगदा है कोई एक बार मंगदा है ए सौ सौ बार देंदे ने दीवाने जो भी मंगदे ने मेरे सरकार देंदे ने जदों ए बेवफा दुनिया मैनू अखियां विखांदी है जदों ए बेवफा दुनिया मैनू अखियां विखांदी है दिला से प्यार दे मैनू दिला से प्यार दे मैनू मेरे लजपाल देंदे ने दीवाने जो भी मंगदे साढ़े जे गरीबां ते निमाणे आदिया
साडे जै गरीबां ते निमाणियां दियां किस्मतां जगाण लई हुजूर आ गए। साडे जै गरीबां ते निमाणियां दियां किस्मतां जगाण लई हुजूर आ गए। साडे जै गरीबां ते निमाणियां दियां साडे जै गरीबां ते निमाणियां दियां किस्मतां जगाण लई हुजूर आ गए। साडे जै गरीबां ते निमाणियां दियां किस्मतां जगाण लई हुजूर आ गए। जेड़े वेले मैनू आ मुसीबतां ने घेरिया अपने आप पराया नेसी मुख में तू फेरिया किसे भी ना जदों मेरा हाल पुछया किसे भी ना जदों मेरा हाल पुछया किसे भी ना जदों मेरा हाल पुछया मैनू फिर बचाण लई हुजूर आ गए। साडे जै गरीबां ते निमाणियां दियां किस्मतां जगाण लई हुजूर आ गए। कम एदे चंगे नहीं सी जन्नत नू जाना नहीं लोकां क्या अज इनू किसे भी बचाना नहीं। अल मदद या नबी मैं पुकारे अल मदद या नबी मैं पुकारे सानू फिर बचाण लई हुजूर आ गए। अल मदद या नबी अल मदद या नबी अल मदद या नबी मैं पुकारे मैनू फिर बचाण लई हुजूर आ गए। साडे जै गरीबां ते निमाणियां दियां किस्मतां जगाण लई हुजूर आ गए। मोहम्मद आटे मिलान होना ना शशा आटे मिलायो सल्लल्लाहु अलैहि वसल्लम ऐसे मनले चाहे पहले में मिलाए भाई अपने पास फन मारा ते मामूदा सारे मियाने तेरिया हसी वाले हो जो हसी वाले हो मियाने सारे तेरिया ममार हो रे महल जोरे ममार हो रे महल जोरे चलने वाले हो चला सोरी मियाने सारे तेरिया नाक जोले सा ना जोश बचन लजला ना से साकुला चचना से ममार हो रे महल जोरे ममार हो रे महल जोरे चलने वाली हो चला सोरी मियाने सारे तेरिया। मेरी मुराद शहनशाह नकाबत फ़ख्र अहले सुन्नत सरमाए अहले सुन्नत हाफिज शफकत अली साजिद मेरवी साहिब दामत बरकातुहुल कुदसिया खूबसूरत अंदाज दे नाल सोहनी नकाबत फरमा के तुहाडे साडे कुलूब अजान उमतर करसन। आप दे आवन तो पहले अपने जागण दा सबूत देवो नारा सुनाओ नारे तकबीर। लोइयां चू हाथ काट लो बड़ी वड्डी दुआ दे रही है जेड़ा बंदा इत्थे हाथ उठाई सी ए हाथ कल कयामत वाले दिन ए तुहाडी गवाहियां दे सन। नारे तकबीर नारे रिसालत नारे रिसालत नारे रिसालत ताजदार खत्म नबूवत नारे हैदरी नारे गौसिया।